أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 15واں سپارہ، سپارے دا رکوع 17واں، سورت دا نام سورہ الکہف، سورت دا رکوع 5واں۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر اسے ہی آیہ مبارکہ مقدسہ منورہ اور مطہرہ دے تحت میں ایسی خوشبخت اور خوش نصیب مومنات اور طیبات خواتین اسلام دا تذکرہ اس عنوان اور اس حوالے نال کر چکا کہ مومن عورتاں نو جنہاں نو اللہ دی ولیہ کیا جاندا ہے، چونکہ نبوت و رسالت دا دروازہ اللہ نے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تے نبوت و رسالت دا دروازہ بند فرما دیتا ہے۔ قیامت تک ہن کوئی بندہ نبی یا رسول اللہ دا بھیجیا ہویا نہیں آئے گا۔ اگر کوئی نبی پاک علیہ السلام دے بعد نبوت و رسالت دا دعویٰ کرے گا، نبی علیہ السلام نے فرمایا او کذاب ہو سکتا ہے، دجال ہو سکتا ہے، لعنتی ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ اے 100% تو بڑھ کے بات پکی ہے، کیونکہ نبوت و رسالت دا دروازہ نبی پاک تے بند ہو چکا ہے، اور پیارے پیغمبر علیہ السلام آپ دی خصوصیات اور خوبیاں چوں اے ایک بہت بڑی خوبی اور اہم خصوصیت ہے کہ حضور علیہ السلام نو اللہ نے
اپنا آخری نبی اور رسول بنا کے مبعوث فرمایا۔ ہاں البتہ قیامت تک ولایت دا دروازہ کھلا ہے۔ اولیاء الرحمن اللہ دے مقربین متقین پرہیزگار قیامت تک آندے رہن گے، اور انہاں دے اندر بھی تخصیص نہیں، مرد بھی اولیاء الرحمن ہو سکتے نے اور عورتاں وچوں بھی، چونکہ عورت نبی نہیں ہو سکتی، نبوت و رسالت صرف نبی دا حق ہے، مرداں دا حق ہے، عورتاں نبی رسول نہیں، لیکن ولایت دے اندر بڑیاں بڑیاں عظیم عورتاں بھی نے جنہاں نو اللہ ذوالجلال والاکرام نے کئی کرامات عطا فرمائیاں نے، مختلف مقامات تھے۔ تو اللہ ذوالجلال والاکرام نے جس طرح بڑے بڑے متقی پرہیزگار مرد پیدا فرمائے نے، اسی طرح بڑیاں بڑیاں نیک خواتین اور پھر انہاں دیاں کرامات بھی دنیا دے اندر ظاہر ہوئیاں، لوگاں نے انہاں نو اپنیاں اکھاں نہ دیکھیا۔ تو رب العالمین اپنے پیارے بندیاں دے آپ معاون بھی نے، مددگار بھی نے، اور اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی تعاون تے مدد کرنے والی ذات ہے، حق بھی او دئیے اور اعلان بھی انہیں خود فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے ہنالک الولایۃ للہ الحق، ہنالک الولایۃ للہ الحق هو خیر ثوابا وخیر عقبا۔ اللہ ذوالجلال والاکرام ہی اپنے بندیاں دے بڑے پیار نال بڑی محبت نال مدد فرمان والے نے، اور اے بات روز روشن دی طرح ظاہر تے واضح بے۔ اللہ ذوالجلال والاکرام نو پکارے مرد پکارے تے تدوی رب العالمین سن دے تے پوریاں فرمان دے نے، کوئی عورت پکارے تدوی اللہ سن دے تے پوریاں فرمان دے نے۔ اور ایتھے ہی بس نہیں، اللہ ذوالجلال دی ذات او ذات، انہوں کوئی اپنا بلائے تے تدوی سن دے، انہوں کوئی بیگانہ بلائے تے تدوی رب العالمین سماعت فرمان دے نے، اور نرا سن دے ہی نہیں نال او دیاں مشکلات نو اللہ حل بھی فرما دے نے۔ تو بڑیاں بڑیاں نیک متقی اور بڑیاں بڑیاں خواتین بھی دنیا دے اندر آئیاں، مومنات عورتاں دیاں کرامات حدیث پاک دے اندر موجود نے، اور تاریخ اسلام دا مطالعہ فرمائے بہت ساریاں ایسیاں اللہ والیاں نے جنہاں نو رب العالمین نے اپنی رحمت دا سہارا نصیب فرمایا، اپنی رحمت اپنے فضل نال اللہ ذوالجلال نے انہاں نو مالا مال فرما دیتا ہے۔ تو دیکھیے ذرا ایسے حالات و واقعات اپنی زندگی دے اندر اپنے ذہن دے اندر محفوظ رکھن دی کوشش کریا کرو، اور ہر مشکل اوکھے سوکھے ویلے اے چیزاں اگر ذہن اندر ہون تے بندے دا اپنے رب دی ذات تے اعتماد زیادہ ود جاندا ہے، رب دی ذات تے بندے دا مکمل اعتماد تے یقین او دے اندر اور زیادہ اضافہ ہو جاندا ہے۔ دعا فرماؤ اللہ سانو سارے انو اپنی ذات تے کامل اعتماد کرن دی توفیق عطا فرما دے۔ رب العالمین سانو سارے انو اپنے خاص فضل تے اپنی رحمت دا سہارا نصیب فرما دے۔ تو آئیے ذرا غور فرمانا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم. آپ دے زمانہ پاک دے اندر بھی بہت ساریاں ایسیاں خواتین نے، اور آپ دے زمانہ نبوت تو پہلے جڑے انبیاء علیہ السلام گزرے نے اور جنہاں نے انہاں دی صحیح معنی دے اندر اطاعت فرما برداری کیتی ہے، رب العالمین نے انہاں نو بھی بڑے بڑے عظیم معجزات تے کرامات، جس طرح انبیاء نو معجزات عطا فرمائے اسی طرح عورتاں نو اللہ نے کرامات عطا فرمایا. میں قربان جاواں، ایک دن ایک خاتون اللہ والی ویکھیا دے ذرا کیسے کیسے عظیم لوگ اس زمین دے سینے تے وس گئے نے تے کیسے کیسے عظیم لوگ اس دنیا تو چلے گئے نے. اسی ساڈی واری آئی ہے تے ویکھنا، میں اپنے آپ نو ویکھنا تے تساں اپنے گریبان دے اندر منہ پا کے سوچنا تے جھانکنا کیا اسی انہاں لوگاں دے جانشین ہو سکنے ہیں؟ کیا اسی انہاں لوگاں دے فرما برداری دی حد تک پہنچ سکنے ہیں؟ اسی تے بڑے گناہگار تے بڑے خطاکار ہیں. اللہ او تیرے پیارے جتھے جتھے لیٹے نے مولا انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرما. ذرا مالک دیاں قدرتاں تے مہربانیاں تے غور کرے آجے. ایک ماں اپنے بیٹے نو دودھ پلا رہی ہے، دروازے دے کولوں ایک صاحب اقتدار گزر رہا ہے، صاحب مال گزر رہا ہے. اللہ نے مال، دولت، کاروبار، عزت، فراوانی سب کچھ عطا فرمایا ہے. سجے کھبے نوکر، چار چفیرے خادم، بہترین سواری، بہترین لباس تے سواری تے بیٹھا، لوگ سجے کھبے جا رہے ہیں. تے تو انہوں پتہ ہے والدین اولاد نہ کنا پیار کرنے والے، محبت کرنے والے. اے جدوں کولوں دی گزریا، بچہ دودھ پی رہا ماں دا، اے کولوں دی گزریا، ماں نے اے دا ٹور ویکھیا، اے دا روب ویکھیا، اے دی جاہو جلالت ویکھی، اے دی عزت وقار ویکھیا تے ماں دی اے اللہ میرے پتر نو بھی انج دائی بنا دے. ماں دی سوچ اپنی ہے، اللہ میرے پتر نو بھی انج دائی بنا دے. تے کاموں کی والے ہو اے تے پتا دے دودھ پیندے بچے کدی بولے تے جے عرش والا بلان تے آ جائے تے کوئی روک سکدا. ماں اپنے بیٹے نو دودھ پلا رہی ہے تے ویکھ کے اس گزرن والے دا روب تے ٹور آندی ہے عرشاں والے ربا میرے پتر نو بھی انج دا بنا دے. تے دودھ پیندا بچہ دودھ چھڑ کے بولیا تے آندہ اللہ مینوں انج دا نہ بنائی. دودھ پیندے بچے بول دے نہیں، بولان والا کون ہے؟ اللہ. اللہ مینوں انج دا نہ بنائی. اینی گل کہہ کے نا پھر دودھ پین لگ پیا. ماں حیران ہو گئی. تھوڑی دیری اجے گزری، ایک لونڈی کولوں دی گزرے، لوگوں نو مار دینے پہ، ذلیل و رسوا کر دینے پہ، کوئی تھپڑ مار دے، کوئی ٹھڈے مار دے، کوئی مکے مار دے. تے کولوں دی لے کے گزرے تے مان دی اللہ میرے پتر نو انج دا نہ بنائی کہ گلیاں چ رسوا ہندا پھرے، گلیاں چ پریشان ہندا پھرے. تے بچہ دودھ پیندیاں پیندیاں پھر اپنا منہ ہٹا کے آندا اللہ مینوں انج دائی بنا دے.
اللہ مینو انج دائی بنا دے. ادھر عزت بھی ہے, ادھر شہرت بھی ہے, ادھر مال بھی ہے, ادھر اگے پیچھے نوکر خادم بھی نے. آندا اللہ مینو انج دا نہ بنائی. کیوں بھائی؟ کہن لگا اصل وچ گل اے کہ اے بندہ ظالم ہے, لوکاں تے ظلم کرنے والا, لوگاں تے زیادتیاں کرنے والا. لوگوں اللہ دے قہر تے او دے غضب تو ڈر دے رہا کرو, کیونکہ کسے غریب تے ظلم کرنا, کسے ماڑے تے زیادتیاں کرنیاں, کسے غریب بندے نو نشان عبرت بنان دی کوشش کرنا نہ میرے بھائی. آج رب نے تینوں جے اقتدار دی کرسی عطا فرمائی ہے, میں مان لینا وا آج تیرے ہاتھ بڑے لمبے نے, میں مان لینا وا آج تیرے سامنے وکیلاں دیاں لینا لگیاں نے, ہر وکیل تیرا مقدمہ تے کیس لڑن واسطے تیار ہے, او دے دلائل بھی بڑے قوی سمجھے جاندے نے, او دا اثر و رسوخ بھی بڑا مضبوط سمجھے آ جاندہ. میں مان لینا وا عدالت دے وچوں تو اپنے حق وچ فیصلہ تے کروا لویں گا, پر ایک دن آن والا احکم الحاکمین دی عدالت بھی تے لگن والی ہے. آج کسے ماڑے غریب دی زمین تے قبضہ کر لے شاید تیرے کولوں چھڑا نہ سکے, آج کسے یتیم دا مال کھا بیٹھا شاید تیرے کولوں چھڑا نہ سکے, آج کسے بیوہ دے مکان تے قبضہ کر بیٹھا شاید وہ بیچاری تیرے کولوں اپنا مکان چھڑا نہ سکے. اور ایک عدالت ایسی بھی لگن والی ہے نا جیسا عدالت دے سامنے تو بھی جانا تے اس مظلوم نے بھی جانا, پھر گریبان تیرا ہوئے گا, ہاتھ انہا غریباں تے ماڑیاں دا ہوئے گا. تے سونیا اس عدالت وچ اپیل بھی کوئی نہیں تے وکیل بھی کوئی نہیں, اوتھے کیس سنن والا جج رب العالمین ہوئے گا. ہائی کورٹ تے سپریم کورٹ دے ججانو ویکھ کے عدالت لوگ تھر تھر کمب دینے. یارو کیسا وقت ہوئے گا جدو بادشاہ دا بادشاہ آپ تیرے میرے کو سوال کرے گا, اور ظالمہ فلانے تے ظلم کیتا ہی, فلانے تے زیادتی کیتی ہے. منو یاد آیا ایک غریب مجبور پریشان حال بیوہ خاتون, نکے نکے یتیم بچے, کوئی سامبن تے پالن والا نہیں, کوئی ہونا دے لین دین دے معاملات دا ذمہ دار نہیں, جنگل ویرانے دے اندر رہن والی. تے ایک بچیاں دا پیٹ پالن واسطے گائے رکھیے, گائے رکھیے اپنے یتیمہ دا پیٹ پالن واسطے. وقت دا حکمران دورے تے نکلیا تے تو انو پتا ہونا دے اگے پیچھے ماشاءاللہ پہرے دار سپاہی نکلے, گائے چر دیے پئی. ہونا سمجھیا اسیں بادشاہ دے باڈی گارڈ ہاں, وقت دے حکمران دے پہرے داراں تے گن مہنا, سانو والا کون پوچھن والا. گائے نو پھڑیا, گائے نو ذبح کر کے تے گوشت کھا پی کے ڈکار مار گیا. غریب بیوہ دیاں اکھاں چو آنسو آسمانہ وال نگاہاں اٹھائیاں. اللہ میرے تے سردہ صاحبان بھی کوئی نہیں, کمان والا شوہر دنیا تو چلا گیا, میرے نکے نکے یتیم بچے آندہ ایک کوئی سہارا گائے. تے وقت دے حکمران تے وقت دے بادشاہ دے کرندیاں نے او دیاں سپاہیاں نے میری گائے نو ذبح کر کے مینوں پریشان کر دیتا. کسے آکھے بی بی حاکم وقت اے فلاں پول دے کولوں دی گزرن والا, تے جے اپنی اپیل انہوں سنا دے میں ہو سکتا تیری اپیل دا کوئی مداوع ہو جائے, تینوں دا کو حل مل جائے. جا کے تے پول تے کھڑی ہو گئی,
وقت دا حکمران اپنی سواری تے بیٹھا پول پار کرن لگا تے بی بی اس خاتون بیوہ نے ہمت کی تھی تے اینج بادشاہ دی سواری دی لگام نو جا کے پھڑ لیا تے 5-7 گھنٹیاں دا واز نہیں کیتا لمبی چوڑی اپلیکیشن بھی نہیں دیتے اپنا لمبا چوڑا بہتا رونا بھی نہیں رویا بس چند ایک فکر آنکھیں نے جن نے وقت دے حاکم دے دل دی دنیا بدل دیتی جے تے پتا ہوئے کہ میں مرنا تے میں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا تے میں زندگی دے سادہ حساب و کتاب دینا تے منو کو پوچھن والا ہے وے تے پھر تے بندہ کدی بھی اپنے رب دی نافرمانی کرن دا خیال نہیں کر سکتا تصور نہیں کر سکتا اے بی بی انج پول تے کھڑی ہے ہمت کی تھی انج بادشاہ دی سواری دی لگام پھڑ لئی تے پتا کھیا کی اے وقت دیا بادشاہ گل اکوئی ہے میری گائے میرے یتیمہ دا سہارا میں بیوہ خاتون تے میرے پلے شہ کوئی نہیں تے گال سن لے تیرے یہاں سپاہیاں نے میری گائے نو ذبح کر کے کھا گئے نے تے میرا ہن پوچھن والا تے میرا حال دسن والا کوئی نہیں میں تواڈے کولوں بس ایک سوال کرنیا حساب ایس پل تے دینا ہے کہ پل سرات تے دینا ہے بس میرا اتنا سوال ہے مظلومہ دا کون ہے نبی علیہ السلام نے اس سے واسطے فرمایا مظلوم دی بد دعا تو بچیا کرو کہ مظلوم دی ہاں رب دے عرش نال جا ٹکران دی ہے کہن لگی وے بادشاہ بس مینوں اینا جواب دے دے میری گائے دا حساب ایس پول تے دے نہیں کہ پل سرات تے دے گا تے بادشاہ ہل گیا لرزہ تاری ہو گیا کہن لگا بی بی ایتے ہی حساب برابر کر لے پل سرات تے کون تیرا حساب دیندہ پھرے گا یعنی مظلوم ظالم آدمی نو سوچ سمجھ کے ظلم کرنا چاہیے جے غلطی ہو گئی ہے آخر انسان وعدہ کاٹا ہو جاندہ تے یا او دے کولوں فوراں دنیا تے معذرت کر لے تے اپنے رب نو راضی کر لے خیر اے نکاح دیا بچہ تے وے کے نہ بول کے آندہ اللہ منو اے دے جیسا نہ بنائی کیوں اے ظالم بڑا لوکاں تے ظلم تے زیادتیاں کرنے والا کسے دی پہلی تے زمین تے پلاٹ تے قبضہ کر لیا اور نبی پاک دا فرمانے گرامی مشہور آپ دا فرمانے گرامی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے دی ایک گٹھ زمین کنی ایک مربع نہیں ایک قلعہ نہیں ایک کنال تے ایک ہاتھے دی گل نہیں آپ فرماندے نے جن نے کسے دی نجائز زمین ایک گٹھ تے قبضہ کر لیا قیامت دا دن ہوئے گا 7 زمینہ دا توق بنا کے اللہ اس ظالم دے گالوے چپا دے گا اللہم لا تجعلنا منہم اللہ اسی بڑے گناہگار تے خطا کارا اللہ ساڑے سارے تے اپنیاں رحمتاں دا نزول فرما اللہ ذوالجلال والاکرام اپنی قدرت دے مناظر دکھان دینے اللہ منو اس جیسا ظالم نہ بنائی تے آن لہنگی کمزور ماڑی اے دے پلے شاہ کوئی نہیں لوگ انہوں مار دے کوٹ دے جا رہے نے تے الزام کیے الزام ایوے کہ انہیں چوری کیتی ہے الزام ایوے کہ انہیں معاذ اللہ بدکاری کیتی ہے حالانکہ اے چور بھی نہیں تے بدکار بھی نہیں اے دی صفائی عرش والے رب نے
اس دودھ پیندے بچے کولوں دلوا لئیے۔ میرے بھائی میرے برادر، آئیے ذرا کتنی ایسیاں عظیم اللہ والیاں بھی بیانے جنہاں رب العالمین نے اپنی رحمت دے نال ایسیاں کرامات عطا فرمائیاں، ایسیاں کرامات لوگ دنگ رہ جاندے، لوگ حیران و ششدر رہ جاندے نے۔ ذرا دور نہ جاؤ، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا۔ اللہ فرماندے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اللہ ذوالجلال دی ایک بڑی پیاری بندے، اللہ دی بڑی برگزیدہ تے متقی بندے ہے، پتہ دے کتنی عظیم عورت ہے، عام کو دنیا دی عورت نہیں، ورنہ بندہ سمجھ سکتا ہے، ہو سکتا ہے جی کئی سوچا شیطان دل چ پیدا کردا ہے، ہو سکتا ہے دولت تے مال تے کاروبار دے لالچ اندر آ کے اس بی بی نے اپنا مذہب بدل لیا، اس بی بی نے اپنا دین بدل لیا، کاروبار تے دنیا دے مال و منال دی لالچ دے اندر انہیں اپنا پرانا مذہب چھڑ دیتا۔ نہیں، اے مالدار ترین عورت ماڑی نہیں، کمزور نہیں، بڑی مضبوط عورت اور عام عورتاں وچوں بھی نہیں ہے، بھی وقت دے حکمران دی کاروالی ہے، وقت دے حاکم دی بیوی یعنی فرعون دی کاروالی ہے۔ اور کاموں کے والے ہو، یہ تے قسمت دیاں باتاں نے، یہ تے نصیباں دیاں باتاں نے۔ اللہ ذوالجلال کسے نو ہدایت دے رائے پا چھڑے، اسے واسطے میں کہا کرنا وا کہ رب توفیق عطا فرمائے تے اللہ دے فضل و رحمت دے نال تحقیق کریا کرو۔ اللہ نے ساڈے واسطے قرآن دے 30 سپارے اپنے محبوب پیغمبر تے نازل فرمائے، اور پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ نو احادیث دا ذخیرہ سمجھیا تے کیا جاندا ہے۔ قرآن دا مطالعہ کریے، حدیث مصطفیٰ دا مطالعہ فرمائیے۔ ہاں ہاں دنیا دے اندر بڑے تو بڑا خطیب ہوئے، بڑے تو بڑا ادیب ہوئے، بڑے تو بڑا شیخ ہوئے، بڑے تو بڑا علامہ ہوئے، بڑے تو بڑا مفتی ہوئے، اور بتقاضا بشریت ہر انسان کو لو غلطی دا امکان ہے۔ منو رب ذوالجلال دی قسم ہے، آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہون والا قرآن بھی برحق ہے، مصطفیٰ دی زبان بھی برحق ہے۔ قرآن پڑھئے، قرآن دا مطالعہ کریے، قرآن بھی غلط نہیں تے نبی پاک دی سنت فرمان بھی غلط ہے، تحقیق کریے۔ بعض اوقات تحقیق بھی بندہ کر لیندہ ہے۔ مینوں ایک دوست آندا ہے، وہ جی ٹھیک ہے مسئلے تے سارے تواڈے والے ہی صحیح لگدے نے، تے اون جے وے جے سنت دے مطابق نماز پڑھیے تے پہلی گل جیڑی ہے وہ رفع الیدین کرنا، تے جدن کیتی لوکاں آکھنا بھابی ہو گئے۔ بھئی اینا چیزاں تو نہ پریشان ہویا کرو، گل قرآن دی گل حدیث دی تے اللہ جے منن دی توفیق عطا فرما دے تے اس تو وڈی خوش نصیبی کوئی۔ اللہ اللہ وقت دے حکمران دی گھر والی، تحفظات انہاں دے بھی ہو سکتے ہیں نا، لوکی کی آکھن گے موسیٰ دا کلمہ پڑھ لے، اور پتہ دینا پہلے دن حضرت موسیٰ علیہ السلام جدو پانی چ رڑ دے تو
تشریف لے آئے سن نا بچپن دے اندر، تے رب العالمین نے بڑا پیارا دا تذکرہ قرآن پاک دیاں آیتاں بنا کے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے نازل فرمایا، اور قرآن نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرمان دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام اعلان فرما دیو وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي رَادُّوهُ إِلَيْكِ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ جناب موسیٰ علیہ السلام دی ماں نو اللہ دی طرف حکم ملیا پتر نو پانی چ روڑ دے، میں دی تفصیل چ نہیں جانا چاہتا، بیٹے نو پانی چ روڑ دیتا تے پانی دیا موجاں روڑ کے فرعون دے محلات والا کے جا رہی آنے، اس بچے نو اٹھایا گیا، صندوق چے نو کھولیا گیا، وچوں انگوٹھا چنگ دا معصوم جا بچہ نظر آیا، بی بی آسیہ تک پہنچا دیتا گیا، بی بی آسیہ نو گود وچ لے لیا، فرعون کہنے لگا میں نہیں یہ نو رہن دینا، ختم کرا دینا، قتل کروا دینا۔ قرآن کی آندہ فرمایا وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ عَيْنٍ لِّي وَلَكَ لَا تَقْتُلُوهُ عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اے گلہ کدو دیا نے جدو جناب موسیٰ دے بچپن دے اندر نے حضرت ماں جی آسیہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہ فرعون نے آرڈر دیتا قتل کروا دیو، تے ماں جی فرمان دیا نے قرۃ عین لی ولکا نہ انو قتل کرائے، لا تقتلو انو قتل نہ کرائے، اے میریاں تے تیریاں اکھاں دی ٹھنڈک بن جائے گا۔ فرعون دے متعلق سیرت نگارہ نے لکھے یا مفسرین نے کہ دعویٰ سی ہودا کہ میں رب ہاں، نعوذ باللہ انا ربکم الاعلی دا دعوے دار سی، لیکن اولاد کوئی نہیں سی، اولاد بعد نے کہا کہ فرعون دی ایک بیٹی ہے سی، لیکن بعد نے کہا بیٹی بھی نہیں سی، لا ولد سی، نہ بیٹی نہ بیٹا، تے اپنے آپ نو رب کہلاندا ہے، تیاں پتر کدے اختیار نے رب کہلال ہے، جو مرضی کہلال ہے، تے اولاد تے پیسیاں تے دولت تے اقتدار تے عہدیاں تے شاید تو اپنا اختیار استعمال کر لیں، اولاد ایسی عظیم نعمت ہے رب نہ دے وے تے کوئی عطا کرن تے قادر اللہ جنہ ماپے کو اولاد نہیں نیک اولاد عطا فرما۔ کہنے لگے میری تے تیریاں اکھاں دی ٹھنڈک بن جائے گا، لا تقتلوہ اینو قتل نہ کروائی، تے اگے ایک اور گل آکھی عسیٰ ان ینفعنا، دو گلاں کیتیاں نے عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا، دو گلاں نے یا تے ان قریب اے سانو کوئی فائدہ پہنچائے گا تے یا پھر اسی اینو اپنا پتر بنا لواں گے۔ اور قربان جاواں فرعون دی تے قسمت بدبخت دی ماڑی نہ فائدہ اٹھا سکیا، عسیٰ ان ینفعنا
ان قریب ساڈے واسطے نفع مند ہوئے گا تے بی بی آسیہ واسطے رب نے نفع مندی بنا دیتا ہے، دنیا تے بھی نفع مند تے آخرت تے بھی نفع مند۔ عسیٰ ان ینفعنا، زندگی چ کدی کدی منہ بغیر سوچے سمجھے گل نکل جاندی ہے تے اللہ انہوں پورے فرما دیندے نے۔ عسیٰ ان ینفعنا، ساڈے واسطے فائدہ مند ثابت ہوئے گا۔ او ماں آسیہ نو کی پتا سی کل ہون والا کی ہے؟ اج دا معصوم بچہ کل جوانی دیاں منزلاں تک پہنچیا تے پھر رب العالمین نے نبوت و رسالت دا تاج اس بچے دے سر تے رکھ دیتا ہے۔ کون؟ جناب موسیٰ علیہ السلام۔ اللہ جتھے تیرے پیارے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا۔ جناب موسیٰ علیہ السلام آپ نے اعلان نبوت فرما دیتا ہے، لوگ آپ دا کلمہ پڑھ دینے پہ تے ایک خبراں فرعون دیا محلہ تک بھی پہنچ گئی آنے تے بی بی آسیہ دے کنہ نال بھی اینا آوازہ نے آ کے ٹکراؤ لیا تے ماں جی دے کنی پئی تے ماں جی نے بھی پڑھ لیا اللہ الہ الا اللہ، ہاں ہاں میں بھی من لیا اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنانے والا نہیں، کوئی نفع دینے والا نہیں، کوئی نقصان پہنچانے والا نہیں، کوئی گنج بخش نہیں، کوئی رنج بخش نہیں، کوئی بیٹیاں تے بیٹے عطا کرنے والا نہیں۔ لا الہ الا اللہ۔ گل ماں جی دے کنی بئی تے اعلان کر دیتا ہے اسلام تے ایمان دا تے اے گل فرعون دے کنی بئی، او دے تے تن بدن چ اگ لگ گئی۔ آسیہ تو تے تیری جرت تے تیری ہمت میرے کو پوچھے بغیر موسیٰ دا کلمہ پڑھ لے، اور ایک معمولی گل نہیں کہ دشمن نمبر 1 او دے گھر وچ رب نے اسلام دے جھنڈے گڑ چھڑے، اور پتہ دے نا ابو جہل نبی علیہ السلام دا نمبر 1 دشمن سی، ہر قدم تے مخالفت، ہر قدم تے دشمنی، اور میں قربان جاواں رب نے ابو جال دے پتر اکرمہ نو نبی دا غلام بنا دیتا، اور میرا اکرمہ نہیں، اکرمہ دی بیوی ام حکیم رضی اللہ تعالی عنہا دے منصب تے پہنچیاں، اور جدو انہاں کلمہ پڑھیا نا چہرہ اپنا چھپایا سی، عورتاں دا اکٹھ سی، انہاں اپنے اسلام دا اظہار کیتا، پوچھا گیا حضور پتہ دے کون ہے؟ فرمایا نہیں، دسیا سونے ہو ابو جال دی نو جے، ابو جال دی نو جے، ابو جال دی تے کلمہ مصطفیٰ دا پڑھ لیا، اور جیڑا اسلام نو ہر قدم مٹان واسطے تیار سی رب نے او دے گھر وچ اسلام دے پرچم بلند فرما دی۔ آسیہ رضی اللہ تعالی، تیری جرت ایک طریقہ ہے، پہلا پیار نہ محبت نہ، آسیہ گالے وے جے کروئی چودری کوئی نہ مننے تے باروں مویا مر گیا مننا، وہ میرے حال تے رحم کر، تیری مہربانی، جان دے گسا، جے تو نہیں مننے گی تے کون مننے گا؟ فرمایا ہن او دن لنگ گیا نے جدو عقل تے پردہ پیا سی، ہن پتہ لگ گیا رب اکو ہی سچا ہے، رب اکو ہی سچا ہے۔ کہن لگا گل سن لے، کسے پلیکھے چ نہ پئی، کسے پلیکھے چ نہ رہ جائیں،
ایدا انجام اچھا نہیں ہوئے گا۔ فرمایا انجام تے رب رحمان ہی جاندہ کدا چنگا تے کدا مندہ ہونا۔ انجام دی کیڑی گل ہے؟ جو ہوئے گی نگاہیں جن کی پڑ جاتی ہے مستقبل کے چہرے پر، نگاہیں جن کی پڑ جاتی ہے مستقبل کے چہرے پر، انہیں ماضی کے افسانوں کو دہرانا نہیں آتا، انہیں ماضی کے افسانوں کو دہرانا نہیں آتا۔ انجام کنے ویکھیا پتہ نہیں کدا چنگا تے کدا مندہ ہونا۔ دعا کریا کر اللہ ساڈا ساریاں دا انجام بخیر فرما دے، اللہ خاتمہ ایمان تے فرما دے۔ کہن لگا آسیہ ایدا انجام اچھا نہیں، فرمایا میں تے کلمہ پڑھ لیا موسیٰ علیہ السلام دا، تے او جڑی گل آکھی سی اسا این فانا، اے نفع شروع ہو گیا سیدہ آسیہ دا، نفع شروع ہو گیا بی بی آسیہ دا۔ کلمہ پڑھ لیا، فرعون کا جدو ویکھیا نا پیار نال محبت نال نرمی نال گل نہیں بنی، اور دوسرا حربہ استعمال کیتا، بلایا جلاداں نو، کہن لگا اینو پکڑ لو، ایدہ لباس اتار کے تے قیدیاں والا لباس پہنا دیو۔ کئی بیچارے حق دا پتہ بھی چل جاندہ، حق ہے وے تے اپنی ذاتی طور شور ہونے ہے جے حق مان لیا لوکاں نے مسلح کھو لینا، حق مان لیا کل تک جیڑے میرے رامے چ پھول وچھاندے نے وہ میرے مخالف بن جان گے۔ پر جے بندہ حوصلہ کر کے حق مان جائے تے خدا دی قسمیں ایتھے تے عزت ہے ہی ہے وے، رب قبر اندر بھی تے حشر اندر بھی عزتہ نال مالا مال فرما دے۔ اور میں کہا کرنا میں انسان گناہگار ہاں، تسی بھی انسان ہو گناہگار ہو، شاید کتے ایک دوسرے دا حق رکھ جائیے، میرا رب کسے دا حق نہیں رکھ دا، رب نہیں جے کسے دا حق رکھ دا۔ ماں آسیہ سلام اللہ علیہا قیدیاں والا لباس پہنا دیتا گیا، ہر بندے دے وس دی گل نہیں حق قبول کر لینا، قیدیاں والا لباس پہنا دیتا گیا تے سونےوں جنہ ہتھاں وچ کدی سونے دے کڑے کھڑکیا کر دے سن، اج اوتھے ہاتھ کڑیاں پہنا دیتیاں گئیاں نے، جنہ پیران دے اندر کدی سونے دیاں پزیباں چھنکیا کر دیاں سن، آج انہاں پیران چ بیڑیاں پہنا دیتیاں گئیاں نے، تے تب دی توپ اندر لٹا کے تے سیدہ دیاں ہتھاں وچ لوہے دیاں میخاں گڈ دیتیاں گئیاں نے، لوہے دے کل گڈ دیتے گئے نے، توپے سٹ دیتا گیا ہے تے اے ظالم فرعون کولوں دی چکر لگان واسطے آیا، پھیرا مارن واسطے آیا، آندہ آسیہ کملی ہوئی ہے، چھڑ پرا موسیٰ دے دین نور، اجے بھی ویلائی ڈلیاں بیراندہ اجے بھی کچھ نہیں گیا، اجے بھی آ کے میری ربوبیت دے دعوے نو من لے، کسے سیدہ آسیہ نو ویکھیا تے کہن لگا بی بی آسیہ کیویں دا فیصلہ کر بیٹھی ہیں، اے محلات تیرے قانون
قانون تے حکمرانی تیرے ہاتھ دی چھڑی قانون تیرے ہاتھ دے اندر موم دی نک جویں دا چاہے قانون بناتے تیار کر لے اے بی بی اے محلات اگے پیچھے نوکر چار چفیرے خادم تے ملازم نے تے اے ساریاں اسیشاں چھڑ کے سارے آرام چھڑ کے تے خام خواہ ایویں تو جاگے تے اپنے خامد نہ ٹکر لی لئیے تے موسیٰ دا کلمہ پڑھ بیٹھی ہے کہن لگیاں اے منو انج دیاں تلقینہ کرن والے میں آگ لاواں اینا محلانو میں چلے چپاواں اینا کوٹھیاں تے چباریانو میں کی کرا اینا محلانو جتھوں منو اللہ دی توحید دی آواز سنائی نہیں دین دی میں دے توحید دا اعلان کر بیٹھی ہاں کہن لگے چھاڑ پرا فرعون بھی کہہ رہا کر دی تم بیوی جے کر سجدہ نہ کریں گی کر دی تم بیوی جے کر سجدہ نہ کریں گی بدن وچ میخا مارا سختیاں جریں گی میں سولی تے چاڑا ایویں تڑپ دی مریں گی کسے نے چھڑانا تے نو نہیں تے آسیہ کیا ہمت دی گالے نا آسیہ کیا میں نہیں شرک کمامنا آسیہ دعا کر اللہ انج دا پختہ ایمان نصیب فرما دے آسیہ کیا میں نہیں شرک کمامنا نال کفارا میں نہیں دوزخ نو جامنا اوے کر لے تو مرضی جنہ دکھ پہنچامنا وے جان دا خوف منو نہیں سوال ہی پیدا نہیں ہوندہ انجے نہ ظالمانے تپ دی توپ چلٹایا اور میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا اے بطور سزا ماں جی نو تپے سٹ گے آپ چھاویں بیندے تے عرش والے دے مقرر کردہ فرشتے آسیہ تے پراندہ سایہ کر کے کھلو جاندے او دا بنتے صحیح اور دینا تعلق اپنا مضبوط جوڑتے صحیح ہون انسان ہے نا آخر ماں جی لیٹیاں نے تے نظرہ آسمانہ وال چکیاں نے عرشاں والیا میں کمزور ہاں میں ناتواں تیری بندی ہن انہاں دے بہتے دکھ سہن جوگی نہیں تے ایک دعا کر دیا نے رب ابن لی رب ابن لی رب ابن لی اندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملیہ ونجنی من القوم الظالمین عرشاں والیا ہن میں بہتے دکھ تے ظلم سہن جوگی نہیں میں تیری کمزور جی بندیاں ایک عرض کرنیاں پہ اللہ جنت وچ میرا کوئی مکان بنا کے تے اس جلاد ظلم سے آتی تو منو بچا لیا عرش والے رب نے اعلان فرمایا اے میری پیاری بندی پریشان نہ ہو تو میری رضا دی خاطر حکمرانی نو ٹھکرا آئی ہے تو میری رضا دی خاطر محلات قربان کیتے تو میری رضا دی خاطر اپنی دنیا دی عزت وقار نو داوتے لگا دیتا تے ہن پریشان نہ ہو اللہ نے سارے پردے ہٹا کے تے آسیہ نو جنت دا محل دکھا دیتا ہے
میں عرض کیتا رب کسے دا حق رکھ دے اے ولی آئی تے اللہ دی قسم ہے ولیہ دی کرامت جدو بندہ رب دی ذات تے پورا اعتماد کر لیندہ اللہ دے ولی تے بڑے بڑے گزرے اولیاء الرحمن وچوں ولایت نو اللہ نے عورتانو بھی عطا فرمایا بلکہ حدیث پاک دے اندر موجود ہے ایک عورت نا اجے کافر ہے مسلمان نہیں ہوئی گھر والیاں نے ماڑی سمجھ کے کمزور سمجھ کے آزاد کر دیتا ہے لونڈی سی آزاد کر دیتا ہے اور اے او خوش نصیب ہے کہ جنہوں رہن واسطے خیمہ مصطفیٰ نے مسجد نبوی چ دیتا ہے صحیح البخاری دے اندر بھی روایت موجود ہے اس عورت دا خیمہ مسجد دے کونے تے سی اور امام بخاری رحمت اللہ علیہ نے اتھو یہ ثابت کیتا ہے کہ اگر کوئی مجبور پریشان حال عورت فتنے دا خطرہ نہ ہوئے سیکورٹی دے مسائل نہ ہون تے انہوں مسجد دے اندر الگ رہائش یا خیمہ دیتا جا سکتا ہے اے عورت مسجد دے اندر خیمہ نبی علیہ السلام نے لگوایا رہندی سی تے حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا مسجد چوں نکلنا ماں جی کول جا بینا جی میں بندہ اپنے کو دل دی گل سنان واسطے کو سنن واسطے یہ چلیاں جاندیاں تے جا کے نا جدو بیندیاں اے لونڈی ماں جی دے کول جدو بیندی تے بیٹھے نا ٹھنڈا ہوکا پر دی تے نال آندی ایک ایسا عجیب دن سی ہار والا جدن عرش والے نے میریاں عزتاں رکھ لیاں جدو بہنا اے ہوئی گل جدو بہنا ایک دن ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمان لگیاں تو جدو بہنی ہے جدو آنی ہے اے گل ضرور کرنی ہے کیسا دن سی ہار والا او کی دن سی ہار والا کو گل تے مینوں دس مینوں بھی پتہ لگے کیا لگی ہونا کی ہے میں ایک گھر دی لونڈی سا اور نہ میرے تے ترس کھادا میرے نال محبت کی تھی تے اونا مینوں آزاد کر دیتا تے میں ہن کتے جان جوگی تے ہے نہیں سی نہ اگا نہ پچھا نہ ماں نہ پیو نہ بہن نہ پرا ہے ہی کوئی نہیں سی تے میں جانا کتھے سی میں سوچیا چلو آزادی تے مل گئی ہے پر انہاں دے گھر رواں گی انہاں دی پئی نوکری کراں گی روٹی دو ڈنگ دی لب دی رہ گئی آندی ایک دن اینا دی نئی نویلی دلہن غسل کرن لگی تے بڑا قیمتی سرخ رنگ دا ہار سی اتار کے نا انہیں سائڈ تے رکھیا غسل کرن واسطے تے بڑا سرخ رنگ سی چیل آئی انہیں سمجھا شاید گوشت دا ٹکڑا سرخ بڑا انہیں اٹھایا تے اڑ کے لے گئی میں بیکھن نہیں ہوں فارغ ہوئی ہار لبن لگی ہار نہیں مل رہا مینوں بلایا پنجابی جاندے نے پانی ہمیشہ نیویں تھاں ہی ہوندا ماڑیاں تے غریباں تے مینوں بلایا ہار تو چکے ہے میں جی میں تے کی کرنا سی ہار میں نہیں اٹھا کہن لگے ہار تیرے کولے میں انہوں نے دسیا بھی بڑے ترلے بھی کیتے میں ہار کی کرنا سی مینوں تے دو ڈنگ دی روٹی لب جا تے اے بڑی گل ہے میں تواڈے ہار نو کی کرنا او میرے تے بزد ہو گیا
کہن لگے ہار تیرے کول ہی ہے، اساں تیرے کولوں کڈنا تے تیرے کولوں پورا کرنا۔ میں ترلے بڑے منتاں بڑیاں کیتیاں، اخیروں نہ میری جاماں تلاشی کیتے، میرے سارے جسم دی تلاشی کر کے اجے بھی تسلی نہ ہوئے۔ کہن لگے بی بی ہار تیرے کول تے اساں تیرے کولوں ہی ہار وصول کرنا۔ اس گھر دے مالک نے اعلان کر دیتا اے من جا تے بڑی اچھی گل ہے، تے جے نہ منے اینو پنڈ دے چوک وچ جا کے تے برہنہ کر دیو۔ میں بڑیاں ترلے تے منتاں کیتیاں، میری ایک بھی سنن واسطے تیار کوئی نہیں۔ پنڈ دے چودھری تے پنڈ دے نمبردار دے مقابلے اندر کون والا میں نمانی دی کوئی حمایت کردہ، کون میرا تعاون کردہ۔ انہیں کہہ دیتا اینو پنڈ دے چوک دے اندر برہنہ کر دیو، اے دے کپڑے اتار دیو۔ تے ہون آندیاں نے اے بی بی اے لونڈی کل دی لونڈی آج آزاد جو ہو چکی ہے، آندھی ہے میں ترلے منتاں تو بعد اچانک میرے دل وچ خیال آیا، مسلمان اسلام دا تے اجے پتہ ہی نہیں سی، اچانک دل اندر خیال آیا میں کئی لوکاں نوں ویکھیا آندے نے کوئی اللہ بھی ہے وے، کوئی اللہ بھی ہے وے، تے مینوں اے تے پتہ ہی نہیں اللہ کون ہے تے کتھے وے۔ میں سنے آندے نے لوکی اللہ بھی ہے وے، تے میں آسمان وال اپنا چہرہ اٹھا لیا، اللہ میں نہیں جاندی تو کون ہے، میں نہیں جاندی تو کون ہے۔ میں لوکاں کولوں سنیا لوکی آندے نے اللہ ہے وے، اللہ اوکھے ویلے کام آوندا، اللہ ہے وے، اللہ مشکلات نو آسان کر دے۔ میں تینوں ویکھیا بھی نہیں، میں تینوں جاندی بھی نہیں، تے جے ہے وے تے پھر اج میں مظلوم دی بھی مدد کر دے۔ اللہ جے تو واقعہ نہیں ہے میں آج میری بھی مدد کر دے۔ عرشاں والیا میں غریب بھی ہاں، میں مظلوم بھی ہاں، میں مجبور بھی ہاں، میرے پلے تے شے کوئی نہیں، میں دولت مند نہیں، میں پیسے والی نہیں۔ اللہ جان غریب کول تے صرف او دی عزت ہی ہویا کر دیے۔ عرشاں والیا سرے بازار میری عزت نیلام ہون لگی ہے، اللہ میرے کول سوائے عزت دے اور شے کوئی نہیں، تے جے تو واقعی ہے میں تے مولا میری بھی مدد فرما دے، جے تو واقعی ہے میں تے میں نے مانی دیا عزتانوں محفوظ فرما دے۔ سارا پنڈ کٹھا ہویا گلاں طرح طرح دیاں ہو رہیاں نے، آندے یا جے گلاں ہوئی رہیاں نے، ایدروں چیل اڈ دی آئی تے ہار لیا کے لوکاں دے وچ سٹ دیتا، اڈ دی آئی ہار لے آگے سارے لوگاں دے درمیان سٹ دیتا۔ میں حیران ہی رہ گئی تے مینوں اندازہ ہو گیا رب کوئی ہے وے جنوں لوگ کی رب رب کہہ کے پکار دینے۔ میں پوچھا ہار تو اڈا اے ہی ہے؟ ہاں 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 اے ہی ہے۔ آندھی ہے میں وہ علاقہ چھڑیا تے ٹر دی ٹران دی تکے کھان دی پریشان ہوں دی، قسمت چنگی میں رب نو لب دی لبان دی مدینے محمد دے قدماں وچ آ گئی صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم مدینے پاک آئے، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا تے حضور علیہ السلام دی صحابیہ دا شرف بنیا۔ نبی پاک نے مسجد دی اندر خیمہ عطا فرمایا، اور کیسی عظیم عورت ہے کہ اجے اسلام قبول بھی نہیں کیتا، عرش والے نے پہلا اپنی رحمتاں دا نزول فرمایا، اور کیسی قسمت بنی اے دا کار مسجد نبوی بنیا
تے اے دی ہمسائی ماں عائشہ صدیقہ بن گئی رضی اللہ تعالی عنہا۔ یعنی اللہ ذوالجلال جس طرح مردوں دے وچوں بڑے بڑے نیک متقی اولیاء الرحمن پیدا فرمائے نے، اسی طرح عورتاں وچوں بہت ساریاں عورتاں مومنہ عورتاں جنہاں نو اللہ نے کرامات عطا فرمائیاں نے۔ اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق اللہ زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین والحمد للہ رب العالمین۔